قیامت تک دے آنے والے ایمان والے نبی دیا بیویاں تواڈے سارے دیا ماواں نے. تھوڑی ماں جمن والی نو کوئی گال کڈے بچ کے نہیں جا سکتا. پتر مرن واسطے تیار ہو جاتا اور میں بچنا وا کو غیرت ہونی چاہیے کہ اما صدیقہ نو جہاں چاہے گالیاں کٹ کے چلے دے تھی ٹس تو مت نہیں ہوں. رب سلطان کی قسم اٹھا کے کہنا اج کے بعد جہاں نبی دے 11 صحابہ تے بیویاں نو گالیاں کڈے گا ایس کر لے آل حدیث دی زبان کتی چو کٹ دیں. اب وہ کر دیو گے ہاتھ کھڑے کرو کر دیو گے. جڑا ابو بکر صدیق نو گالی کڈے انہوں چھڈو گے. جڑا فاروق اعظم نو گالی کڈے معاف کرو گے. جڑا عثمان نو گالیاں کڈے انہوں معاف کرو گے. جڑا ماں عائشہ صدیقہ نو گالیاں کڈے انہوں جان دیو گے. اگر تسی سارا مجمع نہیں سارے مجمع تو 100 آدمی تہیا کر لے کہ اگلے سال جن نے محرم دے اما عائشہ صدیقہ نو گالی کڈی فاروق اعظم صدیق اکبر نو گالی کڈی 100 بندہ وعدہ کر لے رب جلال دی قسم اٹھا کے کہنا کسے ماں دے پتر دی طاقت نہیں کہ میرے صحابہ تے ٹیچر اٹھا دے. 100 بندہ تیار ہوندا اور 100 بندہ تیار ہوندا. اگر ہر شہر 100 بندہ تیار ہو جائے صحابہ نو کوئی ماں کا لال گالی کٹ سکتا اسی نے سکے نارے دھد پینے مجنو سارے کٹھے ہوئے. 100 بندہ تیار ہوں بولو میں تھوڑے امتحان کا پتا تیار ہوں 100 بندہ تیار ہوں نارے والا اللہ تو گواہ ہو جا اینا وعدہ کر لیا کہ اگلے سال اسی صحابہ نو گالی برداشت کریں گے. اور اتوں کا اے سی سن لے ضلع کا ڈی سی سن لے کہ سڈے تے پابندیاں نے جڑے شان صحابہ کی بیان کرتے ہیں تو گالیاں کڈن والے کھلیاں چھٹیاں نے. یزدانی تے 5 ضلع بند کر دیتے ہیں تو داخل نہیں ہو سکتا. سڈے تے پابندیاں لاندے بابا سادی آندا میں ایک دن ایک پنڈ تر گیا. کتنے تر گیا بابا سادی آندا میں ایک پنڈ تر گیا تو پنڈ کتے پا گئے. کی پا گئے کتے پا گئے نا. تو جہے پنڈ بابا سادی گیا اس پنڈ دیا گلیاں بازار سولنگ لگا سی. کی لگا سی سولنگ لگا سی. کتے پا گئے نا تو بابا سادی وٹا پھڑ لگا تو پھسیا سی. تو بابا سادی آندا پاگلوں کا پنڈ کتے کھلے چھڈے نے وٹیا نو بنیا وٹیا نو. اور نبی دے صحابہ دی عظمت بیان کرنے والے تو پابندیاں نے گالیاں کڈن والے نے کھولیاں چھٹیاں نے. یزدانی عظمت صحابہ کا پھیرا لہرائے گا اور صحابہ کی شان دیا تمہارا پا کے جائے گا. جا پابندی لگا میرے تے سیال کو لگ جائے گی میں گجرا والے کراؤں گا. گجرا والے لگے گی لاہور جاواں گا. لاہور لگے گی میں اکاڑے جاواں گا. اکاڑے لگے گی سائیوال جاواں گا. سائیوال لگے گی ملتان جاواں گا. ملتان لگے گی بہاولپور جاواں گا. پنجاب چ لگے گی سندھ جاواں گا. سندھ چ لگے گی میں سرحد جاواں گا. سرحد چ لگے گی اسلام آباد جاواں گا. میرے برادر میں دس رہا وا کہ جڑا ماں نو گالی کردا اچھی بولو حلال دا پھر نسبت دیکھ لا کدھر نبی وال نسبت عائشہ صدیقہ رضی اللہ تعالی. ایک مینوں آندا اے علی مرتضی دی شان نہیں یزدانی ویکھی کہ ہجرت دی رات نبی دی چادر لا کے ستے رہے. میں کہ علی تے میرا ایمان ہے. آخو الحمدللہ آخو سبحان اللہ آخو ماشاء اللہ. علی
میرا ایمان ہے تے میرے ایمان دی جان ہے جڑا علی مرتضی دی گستاخی کردا ہے او بے ایمان ہے تے جڑا صدیق دی کردا مینوں آندا اے ہجرت دی رات علی مرتضی نے میرے نبی نے آکھیا اے میرے علی میری چادر لے کے تے سو جا امانت واپس کر کے کافراں دیاں آ جائیں اے ویکھ رہا علی تے نبی دی چادر آئی ایک رات کنیا رات اور میں آخیا تو علی دی شان من کہ ایک رات نبی دی چادر لا کے پیاریا تے جیڑی عائشہ صدیقہ نبی دی چادر تھلے 9 سال ستی رہی کتنے سال 9 سال نبی دی چادر تے تھلے ستی رہی نبی دے بستر تے لیٹی رہی اے اللہ ذوالجلال دی قسم آ ذرا تینوں اگاں لے جاواں غار وچ لے جاواں اے میرے نبی باہر نے اندر میرے صدیق غار وچ گئے نے اے میرا محبوبہ ذرا ٹھہر جو میں حالات دا جائزہ لواں اندر جا کے میں شیب و فراز برابر کر دینے اونچ نیچ برابر کر دینے غار وچ کئی کھڈا نے انہاں کھڈا نو بند کر دینے کپڑا پاڑ پاڑ کے بولو کپڑا صدیق دی چادر او صدیق نے چادر دی پرواہ نہیں کی تھی مشکاہ شریف اندر موجود ہے چادر پاڑ پاڑ کے ساریاں کھڈا بند کر دینے میں کہ آؤ ہجرت دی رات جے نبی دی چادر علی دے کام آئی ہے تو صدقے جاواں غار وچ صدیق دی چادر نبی دے کام آئی ہے جدو سارے سوراخ تے کھڈا بند ہو گئی تے میرے صدیق نے ویکھیا دور آ گئی میں چادر مک گئی ہے تے انہاں دعا اگے میرے صدیق نے ہڈیاں دے لئیاں آقا نے عرض کیتی محبوب این کر کے گود میرے صدیق نے بچھا دیتی ہے تے میرے نبی نے آ کے گود وچ سر رکھ دیتا اور میرے والے دیکھو پروانے اور نبی دا شیرے تے صدیق دی گود بولو صدیق دی گج کے بولو صدیق دی اینا کو زور ہور لاؤ صدیق دی دسو کبھی دشمن دی گود وچ کو ستا بولو زیال حق نو آکھو ہاں ایک رات دے نبی دی گود وچ کڈے اتنے دوپٹا سٹ لینی ہے تو انہوں ٹٹیاں اسلام آباد لگ جاتی ہیں ایڈا بہادر جرنیل ہے وہ ذرا کو ہلتی ہے نا کراچی تو اتنے جناب ٹٹی خشک ہو جاتی حالانکہ نکی جی کڑی ہے بچاری بی بی جی آنے پولی پالی جی بچی ہے چونکہ دشمن چونکہ اس واسطے انہوں اندر بند کیتا تے جرنیل آپ بار فوجا لا کے لگا پھردا اور دشمن دی گود وچ نیند پیندی نہیں پیندی میرا آقا صدیق دی گود وچ سر رکھ کے سو جاندا اللہ ذوالجلال دی قسم ہے دشمناں نوں کوئی نال لے کے ٹردا ہی نہیں ذرا پروانے میرے وال تک لو اے جدوں سو جاندے نے تے ادھروں ایک موزی ڈنگ ماردا میرے وال ایک موزی بابا جی آندے نے غار اندر سن بہت سوراخ غار اندر سن بہت سوراخ اور جو نظری آیا چادر پاڑ صدیق پیار میرے وال دیکھنا میں میرا چادر پاڑ صدیق پیار ساریاں بند کرایا ڈنگ کی تار سپ ابو بکر
ہنجو گئی انجاری پتر گرے نبی دے مکھ تے او جاگ اٹھے یک باری کہ آج کل گریا زاری دوست در در جانا لال محبت ابو بکر والے کہ نبی روانہ حکم کیتا یار پیارے کی جماعت پیارے ٹھاگر سپ کھایا اس ڈنگ آج ملو تو ابو بکر درد مکانے لب حضرت نے لائی درد دور ہوا سے پیر نہ رہ گئی کائی ایک موزی میرے صدیق نو غار وچ ڈنگ ماردا اوے موزی میرے صدیق دی ہڈی تے ڈنگ ماردا اج دا موزی صدیق دے ایمان تے ڈنگ ماردا آوی موزی لانتی ہے تے اج دا موزی جنے پیر ڈنگ ماریا او موزی لانتی ہے جڑا صدیق دے ایمان تے ڈنگ ماردا او موزی اللہ سارا نو رحمتی بنا لانتی نہ بنا تے میرے نبی نے پھر جتھے ڈنگ وجا اوتھے تھوک لایا اچھی بولو کی لایا آل حدیث نبی دے معجزے مندے نے تے ولیاں دیاں کرامتاں وی یہ تھوک اوے جڑا خیبر دے دن علی دی اکھ تے لگا او تھوک غار وچ صدیق دی اڈی تے لگا یہ تھوک ہوئی نعرے والی ذرا میرے والے دیکھ لا یہ تھوک ہوئی جڑا کھارے کھوہ پیندا تے کھوہ میٹھا ہو جاندا اور صدقے جاواں یہ تھوک ہوئے جڑا جابر دی ہانڈی وچ پیندا تے آٹے چ پیندا ایک دا کھانا 1200-1400 کھا جاندا اے آل حدیثاں دا پیر اچھی بولو اے آل حدیثاں دا تیرے پیر نہیں جڑے ہڈیاں بھی رگڑ جاندے نے گئی چٹ جاندے نے یتیماں دے پرولے ختم کر جاندے نے او کفن چارو یتیم خورو آ دیکھو اہل حدیثاں دا پیرے اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سنیاں نی مدنی پیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سنیاں مدنی پیر دیا جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیا آل حدیث میرے والے آل حدیثاں تو سن سجنا جے گلا سنی مدنی پیر دیا جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیا او وجہ آسا تعجب کس گل دا پتھراں چوں پانی تو چلدا وجہ آسا تو موسیٰ علیہ السلام دا سوٹا وجہ تے پانی پتھراں چوں نکل پیندا اے کوئی ایڈی تعجب والی گل نہیں پتھراں چوں پانی نکلدا ہوندا وجہ آسا تعجب کس گل دا پتھراں چوں پانی تے چلدا
میرے وال گئے پنجا انگلیاں چ نکلیاں پانچ نہراں اے انگلیاں نے میرے پیر دیاں پنجا انگلاں چ نکلیاں پانچ نہراں اے انگلیاں میرے پیر دیاں ایک لیلا سوا سر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی حضرت جابر دے کر شیخ جی ایک لیلا سوا سر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے بکھا نکلیاں سارے لشکیر دیاں جی سمجھ نہیں آئی تے آئیے دانی تینوں اپنے پیر دی ذرا پہچان کرائے میرا پیر محمد جڑا آمنہ دا لال اکو صلی اللہ بھول گئے نا میرا پیر محمد جڑا سارے سننا سارے گلیاں کھلون والے چوکوں کھلون والے آؤ اپنے مولویوں دیا گالیاں سن لو اہل حدیثاں دا شان مصطفیٰ سن لو تو رب دا قرآن سن لو نعرہ تکبیر پر تواڈے مولویوں دیا گالیاں سانو کیوں دیاں نالیاں تواڈے مولویوں دیا گالیاں سانو کیوں دیاں جنیاں تواڈے مولوی گالیاں کرتے ہیں لوگ اونے بیزار نے لوگ اونے ویخ لے قرآن دی محفلی قرآن دا گلستان کھلیا پھلیا پھولیا اور میرا پیر محمد جڑا آمنہ دا لال تیرا بھی کو پیر تے منی وخال میرا پیر پیر جس چن نوسی چیریا انگلی جا کی چان فٹ ہوا لیرو لیرا اپنے پیر دا تو دس منو حال میرا پیر محمد جڑا آمنہ دا لال تو اپنے پیر دا حال کی دسنا منہ تے بھی کٹا والاں وچ بھی کنا نو مرکیاں نک نو کوکا پیراں نو گھنگرو گل وچ سنگل ہاتھ وچ مٹیر تے پنگ دا پیالہ چرس دا سوٹا آدھے انہوں نے 5-7 ملنگ سن انہوں نے پیر تو انہیں کتنے بھنگ کا پیالہ پیتا سی نا نشا چڑھیا سی ایتھے کتنے ناروال کٹھے ہو گئے آدھے حج نہ کر آئیے کی آدھے حج نہ کر آئیے ایک آدھا چلو کر آئیے تر پہ ناروال تر پہ تجے پسرورو پچھائی سن پسرورو کنے دے کول گئے کہ ایک اندر وہ پچھا مڑ کے ویکو کتے مکہ پچھا تو نہیں رہ گیا جنہ چرس بھنگ پیلی انہوں مکہ پچھا ہی جانے گا اگا کتنے ہوا میرا پیر محمد جڑا آمنہ دا لال تیرا بھی کوئی پیر ہے منی وخال خدا دی قسم اٹھا کے کہنا آسا اس پیر دا دامن پھڑیا او دے بعد کسے ہور دا پھڑن تے جی کردا اچھی بولو کردا اعلی حدیثاں کائنات وچ غوث اعظم ایک ہے اور امام اعظم ایک ہے وہ غوث اعظم ہزاروں بنائے نے امام اعظم لکھاں بنائے نے ساڈا غوث اعظم آسمان اتے نے ساڈا امام اعظم مدینے وچ
آیا ویخ لا میرا پیر پتھرانو کلمہ پڑا گیا، آخو سبحان اللہ۔ سارے آسمان گر راتوں رات آ گیا، نارو والیا میرا پیر پتھرانو کلمہ پڑا گیا، سیر آسمان گر راتوں رات آ گیا۔ او قرآن جیسی نعمت بخشی رب ذوالجلال، میرا پیر محمد جیڑا آمنہ دا لال۔ اور آویخ لا فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، آخو سبحان اللہ۔ فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، میرے نبی دا حسب نسب ویخ لا تے اگا پچھا ویخ لا، دھیاں بھی نے، پتر بھی نے، نواسے بھی نے، نواسیاں بھی نے، سہرے بھی نے، جوائی بھی نے، تے تیرے پیران دا پچھا کی اگا پچھا کوڑے شاہ، آنکھوں کوڑے میری اگلے دن لاہور تقریر سی گھوڑے شاہ دے نیڑے ہی، تے میں آخیا گھوڑے شاہ جے شاہ ہے تے گھوڑا نہیں، جے گھوڑا ہے تے شاہ نہیں۔ ایتھے بھی کوئی شاہ ہے کہ نہیں؟ ناروواز بولو، جے شاہ ہے تے گھوڑا، اچھی بولو، ڈردے ہو اہل حدیث جڑا ہوں ڈردا نہیں ہوں، جیڑا شاہ ہے گھوڑا، جیڑا گھوڑا وہ شاہ۔ تو میں پوچھنا ہے شاہ جی جے گھوڑے بھی شاہ ہوں نے دا مطلب شاہوری لد بھی کرتے ہیں، سارے لد کرنی چاہیے نا، کیوں جی شاہورا کدی کدی ہڑکنا بھی چاہیے کہ شاہورا توڑی ونڈا بھی پاؤنا، شاہورا کدی ٹانگے اگے بھی جوڑنا۔ حدیثاں دا مسلک ایڈا سچا سچا، اور انہاں دا پاگلاں والا مسلک نہیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے، عقل دے مطابق تے نقل دے مطابق، قرآن دے مطابق تے حدیث دے مطابق۔ تکبیر! اسی گھوڑیاں نوں شاہ نہیں منگے، اچھی بولو گھوڑیاں نوں شاہ تے نانگیاں نوں وی پیر منگے۔ اتنے کی ہے جڑا گلوں لائے وہ چھوٹا والی، تیرا لکوں لائے وہ وڈا والی، جا لے جا انہوں گھر، کسی ویلے ویکھنا پا جاندہ۔ ایمان نے دسو دے نانگے نے ولی ہو سکتے نے؟ اچھا دسو جی کبھی کتے نے تامت بننے؟ ادھر والے بولو، ٹھنڈے نے کبھی شلوار پائی ہے؟ بولو، دسو جی بکری نے کبھی ساڑی بننی ہے؟ اور دس گھوڑے نے کبھی پینٹ پائی ہے؟ کھوتے نے کبھی پجامہ پایا؟ پتہ لگا ڈنگر کپڑے پاندے، اور ڈنگر کپڑے پاندے، نانگے شاہ ولی نہیں، ڈنگر نے ڈنگر نے ڈنگر نے ڈنگر نے ڈنگر نے یزدانی ڈنگر منتا، انہوں ولی نہیں منتا۔ خدا دی قسم اٹھا کے میں گل کھری دسی جائے گی۔ اور فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، دنیا نو وال دس گیا رین سین دا، او تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نال، میرا پیر محمد جڑا آمنہ دا لال۔ گل سن والیا، گل سن والیا، پڑھ کے قرآن شان ویخ میرے پیر دا،
اور ندیاں دی لڑی وچوں موتی اخیر دا نعرے والیا پڑھ کے قرآن شان ویخ میرے پیر دا ندیاں دی لڑی وچوں موتی اخیر دا او تر گیا قسمتاں جو رل بیٹھے نال میرا پیر محمد جڑا آمنہ دلال پڑھ کے قرآن شان ویخ میرے پیر دا او ندیاں دی لڑی چوں موتی اخیر دا تے صدیق تے فاروق ستے نال پالے پالے میرا پیر محمد جڑا آمنہ دلال اور سن لو لوگوں وہابیاں دا پیر جے آخو الحمدللہ پھر آخو الحمدللہ اونچی آخو الحمدللہ سن لو لوگوں وہابیاں دا پیر جے بشیر وی نذیر نال بدر منیر جے تکبیر تو پاوے چنگا گاؤ پاوے کد گال میرا پیر محمد جڑا آمنہ دلال میں پروانے دسنا چاہنا کہ جدو نبی ایڈا سونا ایڈا آلہ تو شاگرد کیسے ہونے میں آخو سبحان اللہ اور میاں درخت دا پتہ کرنے تے پھل ویکھ درخت دا پتہ کرنا تے کی ماپیاں دا پتہ کرنا تے اولاد ویکھ استاد دا پتہ کرنا تے شاگرد ویکھ تے نبی دا پتہ کرنا تے صحابہ ویکھ جے صحابہ ہی چنگے نہیں تے نبی کیویں ہو سکدا تیری طرح بنو جی مت مار دیتی ہے اور جڑا نبی ایڈا سونا دے شاگرد بھی سونے اور میں تے کہنا انہاں نبی پا کے قرآن پا کے مدرسہ پا کے شعر پاک نے پڑھان والا پا کے نصاب پا کے تے بولو طالب علم سارے آئے تارنے والا پا کے کتاب پا کے لیون والا جبریل پا کے میرا نبی پا کے مدرسے پاک نے مکہ پا کے مدینہ پا کے تو اچھی بولو صحابہ سارے جڑا انہوں نے پاک نہیں سمجھدا آپ نہ پاک ہو سکدا انہاں دی پاکی تے طہارت وچ کوئی شک تے شبہ نہیں میں دسنا اے چاہنا وا کہ نبی دیاں بیویاں اہل بیت نے اور نبی دیاں بیویاں اہل بیت نے پھر سن لے نبی دیاں بیویاں اہل بیت نے تیری بیوی بھی اہل بیت ہے جو تیری اہل بیت ہو سکتی ہے تو نبی دیاں کیویں باہر ہو سکدیاں نے پر منافق اج دا کھٹے نہیں پیا ویخلا میرا نبی غزوہ بنی مستلق ول گیا تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نال گئیاں نے واپسی آ رہے نے تے راہ وچ جناب رات پا جاندی ہے اوتھے پڑاؤ ڈال دیتا پروانیوں میرے ول تک لو اے قرآن پاک دا میں 18واں سپارہ کڈنے لگا جے تے اج میاں متارے ہو جانے نے اوتھے جدوں پڑاؤ ڈال دیتا اما جی عائشہ صدیقہ آکھو رضی اللہ تعالی عنہا قضائے حاجت واسطے اپنے حوض وچوں نکل کے تے چلیاں جاندیاں نے ادھروں تیاری دا ٹائم ہو جاندا ہے الرحیل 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 قافلہ کوچ کر جائے قافلہ کوچ کر جائے ذرا میرے ول تک لو صحابہ نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا حوض چک کے تے اٹھ دے تے رکھ دیتا انہاں نے نہ سمجھیا نہ ویکھیا تے نالے انہاں نوں علم غیب نہیں سی صحابہ نوں نہیں سی تے بولے میرے نبی نے بھی کسے نہیں ویکھیا کسے نہیں پرکھیا حوض چک کے تے اٹھتے رکھ دیتا اما جی فرماندیاں نے میرا بھار بھی کوئی نہیں سی بھار کی ہونا سی کہ مہینہ مہینہ تے نبی دے چولہے چ اگ نہیں بلدی ادھروں جناب قافلہ تر پیا جا رہا
اما جی ادھروں قضاء حاجت تو فارغ ہوئی نے تے گل وچ ہار موتیاں دا او دی لڑی ٹوٹ جاندی ہے تے اوتھے ڈگ پیندی ہے. بخاری شریف اندر موجود دادا بیٹے دادا بخاری شریف اندر موجود ہے کہ اما جی ہار لبدیاں نے بولو ہار لبدیاں نے تے دیر ہو جاندی ہے لبدیاں اتنے آدیاں نے تے قافلہ نکل چکا ہے اتنے بہ جاندیاں نے خیال آیا کہ پیچھے صفوان بن معطل نے میرے آقا نے متعین کیتا کہ پیچھے قافلے دے آیا کر جیڑی کوئی قافلے والیاں دی چیز ڈگی ہوئی ہے انہوں اٹھا کے تے اہل قافلہ تک پہنچا دیا کر. اتنے بہ جاندیاں نے رات دا ٹائم تھکاوٹ بڑی ہے جگاترا بھی ہے تے لیٹ جاندیاں نے اونگ آ جاندی ہے ادھر پروانے پاؤں پھٹدی ہے پئی تے حضرت صفوان پیچھوں لگے آندے نے دوروں ویندے نے سمجھیا کوئی گٹری ڈگی ہوئی ہے. جدوں قریب آئے تے ویکھیا ایسا صدیقہ نے رضی اللہ تعالی حضرت صفوان رضی اللہ تعالی نے جدوں قریب آندے نے پاؤں پھٹدی ہے پئی چہرہ ویکھیا پردہ اتوں لتھیا کپڑا لتھا ہویا تے اونٹ نو کھڑا کر کے تے پڑھتے نے انا للہ و انا الیہ راجعون. پروانے ہوئے آواز اما جی سندیاں نے تے جاگ پیندیاں نے کوئی گل لمبی چوڑی نہیں ہوئی فرماندیاں نے رب ذوالجلال دی قسم صفوان نے اونٹ بٹھایا تے میں اتنے سوار ہو گئی ہوں اگوں نے نکیل پکڑ لی ہے مہار پکڑ کے تے تر پیندا جاندیاں چلدیاں منزل پر منزل سفر طے کر دیا. اسی دونوں پہ جانیاں وا رات جا میں تے امی بولی ہو گئی مینوں راہ بھی دسدا نہیں میں اتوں واپس آ گئی گھر وچ آؤنی تے پریشان اکھاں درا سور سالے رواں وانگو رواں تے دوانے اور دن بھی پریشانی تے رات بھی پریشانی چ نینداں اڈ جاندیاں نے چین اڈ جاندے نے سکون مک جاندے نے تے آمنہ دے لال علیہ السلام باہروں لوکاں دیاں گلاں سندے نے تے اما جی عائشہ صدیقہ فرماتی ہے رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرا نبی گھر آندا تے پہلی محبت نہیں پہلا پیار نہیں پہلی عنایات نہیں پہلی مدارات نہیں دور کھلوندے نے تے پوچھدے نے کیف ٹھیک ہے اے میری ایسا تیرا کی حال اینی گل پوچھدے نے تے تر جاندے نے پھر واپس آندے نے کدی واپس آندے نے گھر آندے نے تے پھر آندے نے دوروں کھلو کے میرے قریب نہیں آندے میں تے غم نہ منجی تے پا گئی سا چار پئی تے لیٹیاں طاقت نہیں رہ گئی ہمت نہیں رہ گئی ہمتاں جواب دے گئیاں نے تے پھر دوروں کھلو کے آندے نے اے ایسا تیرا کی حال ہے تے میں کیسا نہیں اللہ دے رسول میرا چنگا حال ہے. کئی دن جی منگے نے پہلی محبت نہیں پہلا پیار نہیں پہلا برتاؤ نہیں اکھاں چڑیاں نے نبی دا چہرہ پریشان ہے تے ایک دن میں آکھیا اللہ دے رسول جے مینوں اجازت دیو تے میں اپنے ماپیاں دے کر تر جانی ہاں ابو بکر صدیق دے کر تر جانی ہاں. آپ فرماندے نے پیاری ایسا جان چلی جا پہ اللہ کوئی حل کڈے گا. فرماندیاں نے میں روندی غمزدہ اپنے ماپیاں دے گھر آ جانی ہاں. صدیق دا اگے حال ویکھیا اور جدی تھی اتے بہتان بج اس باپ دا کی حال ہے جدی تھی اتے بہتان بج جائے انہیں ماپیاں نو کدو نینداں پیندیاں نے گھر آئی تے میری ماں بھی پریشان تے میرا باپ بھی پریشان.
فرماندیاں نے کئی دن لنگ گئے، مہینہ سوا لنگ جانا، روزہ لنگ جانا، ایک دن دوپہر کو دا ٹائم تے میرے آقا اچانک آ جاندے نے، میں منجی تے لیٹی سا، منجی تو اٹھ کے تے میں تھلے بہ جانی ہاں تے میرے آقا علیہ السلام چار پائی تے بہ جاندے نے تے مینوں کول بٹھا لیندے نے، فرماندے نے اے ایسا میری ایسا ایک کی گل اللہ کے رسول فرماتے نے ان کنت علمت بذنب فاستغفری وتوبی الی اللہ، اے ایسا جے غلطی کوئی کر بیٹھی ہے تو دس دے اللہ دے کولوں توبہ کر لواں گی، اے میری آشا جے کو غلطی ہوگی پتہ لگا نبی نو بھی اجے تک کوئی پتا، اے گج کے بولو اللہ ذوالجلال دی قسم جے نبی عالم الغیب ہوندا تے مہینہ ایسا صدیقہ نو نہ رواندا تے آپ پریشان نہ رہندا، فرمایا پیاری ایسا تے غلطی ہو گئی ہے فتوبی الی اللہ، توبہ کر لیں بخشش منگ لواں گے، تے میں جدوں یہ گل سنی تے میں آخیا نہیں میری ماں جمن والی ہے میری صفائی دے، ماں دی تیے میں کیویں دیواں، لوکاں کہنا ماں نے تے دینی سی، میں کیا میرے باپ صدیق میری صفائی دیو، باپ صدیق بھی انکار کردا ہے تے میں اگے یا نہیں ہوں، میرے تے الزام لگا میری تے گواہی کسے مننی نہیں، یہ گلاں ہو رہی نے، ماں بھی میری رو رہی ہے باپ صدیق بھی رو رہا ہے تے ایسا صدیقہ فرماندیاں نے میں بھی رو رہی ہوں، اچانک اللہ دے رسول منجی تے بیٹھے نے تے منجی کڑکڑ کرن لگ پئی ہے، منجی ہلن لگ پئی ہے تے آپ دا چہرہ بدل جاندا ہے، میں سمجھ گئی کہ اللہ کے رسول تے وحی نازل ہونی شروع ہو گئی ہے، کیونکہ اگے بھی مجھے پتا ہوں سی اما جی ایسا فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم ہے کسے بیوی دے بستر تے نبی نو وحی نہیں سی آندی، جدوں آندی سی میرے بستر تے آندی سی، فرماندیاں نے میرے آقا دا چہرہ بدل گیا، کچھ دیر گزری تے وہی نازل ہونی شروع ہو گئی، پروانے ہن میرے ول ذرا تک لیا جے، سورہ نور نکل آئی ہے، سپارہ 18واں نکل آیا ہے، اے اللہ دا قرآن ہے تے زبان حبیب الرحمان ہے، آ کلام ربانی ہے تے زبان یزدانی ہے، گل اپنے کولوں میں کوئی بھی نہیں جے کرنی، اللہ دا قرآن نازل ہونا شروع ہو گیا ہے تے تھوڑی دیر گزری تے میرے نبی نے اکھاں کھولیاں تے مسکرا پیندے نے، مسکرا آکھو سبحان اللہ، مسکرا پیندے نے تے گل سنن والی ہے کی آندے نے اب سریا ایسا تو فقط برک اللہ، اے میری پیاری ایسا خوش ہو جا تینوں عرشاں والے نے اج بری کر دیتا ہے، اللہ ذوالجلال دی قسم آپ قرآن نازل ہونا شروع ہو گیا، آواز ہوندی ہے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم، اگے گل سن لو ذرا سن والی جے، میں ایک دو آیات چھڈ کے پڑھ لگا، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم،
ترجمہ سن لو تو فیصلہ کرنا ان الذین یرمون المحصنات او لوگ جڑے تہمتاں بندے نے پاک دامناں اُتے غافلاں اُتے ایمان والیاں اُتے المؤمنات او المؤمنات تو مراد نبی دیاں بیویاں نے اچھی بولے نبی دیاں گل اگلی سننے والی جے لوئنو فی الدنیا والآخرہ ایک گل تہاڈی بھی قرآن تو ثابت ہو گئی انہیں نوجوان میرے کہہ رہے سن جماعت دے کہ صحابہ دے دشمنوں تے لعنت تسی بھی آکھو صحابہ دے دشمنوں تے پھر آکھو صحابہ دے دشمنوں تے اویا قرآن نے بھی پا دیتی ہے 18واں سپارہ اج گھر جا کے کر لو تسلیاں کر لو اے قرآن کہہ رہا جیڑا ایسا صدیقہ دا دشمن ہے او دیتے لعنت بولو وہ دیتے جڑا نہ پائے دیتے بھی لعنت وہ ایسا صدیقہ دے دشمن تو رب دے انو فی الدنیا والآخرہ ساری تفسیریں کڈ کے ویکھنا اے آیت نازل ہوئی ہے تے میری اما ایسا صدیقہ دے حق وچ ہوئی ہے اللہ فرماندا ہے لعنو فی الدنیا والآخرہ جڑی جڑا آدمی ایسا صدیقہ تے بہتان بندا دنیا تے بھی وہ تے لعنت تے قیامت بھی وہ تے لعنت سامنے قرآن دے سامنے والے ویکھ لو سجے پاسے والے ویکھ لو کھبے پاسے والے ویکھ لو بازار والے سن لو اے رب دا قرآن دے سورت نور دے تے کوئی تفسیر پھر اعلان کرنا کڈ کے ویکھ لو اما ایسا صدیقہ دے متعلق میرے رب نے اے مقام نازل کیتا لعنو فی الدنیا والآخرہ اور جڑا ایسا تے تنقید کردا الزام لاندا او دے تے دنیا تے بھی لعنت قیامت بھی لعنت وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ اگلی گل سن لو اگلی تو سن والی ہے الخبیثات للخبیثین اور ناپاک عورتاں ناپاک مرداں واسطے نے ناپاک مرد ناپاک عورتاں واسطے نے اور پروانے اگلی ذرا گل سن لو تو ایمان تازے ہو جان والطیبات للطیبین والطیبون للطیبات پاک عورتیں پاک مرداں واسطے پاک مرد پاک عورتوں واسطے اور میرے اللہ فرماتے ہیں اولئک مبرؤون مما یقولون اے لوگ بری نے نبی دیاں بیویاں تے نبی دے صحابہ بری نے مما یقولون جو لوگ بکواس کرتے ہیں انہیں تے تہمتاں بندے نے الزام لاندے نے اعتراض کرتے ہیں اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم سارے مارے والیاں کو میں جواب لینا چاہنا بولے میرا نبی پاک پاک کہ نہیں اب بولو میرا نبی گج کے بولو ہاں میرا نبی اتنا زور ہو لاجے میرا نبی اور یزدانی دا تے عقیدہ ہے میرا نبی جدو ماں دے پیٹ وسی ادو پاک پیدا ہویا تے پاک حلیمہ کو گیا تے پاک واپس آیا تے پاک جوان ہویا تے پاک نبوت ملی تے پاک معراج نو گیا تے پاک واپس آیا تے پاک مکے چ پاک مدینے چ پاک غار وچ پاک بستر تے پاک بدر چ پاک احد وچ پاک حنین چ پاک خیبر چ پاک خندق چ پاک اج میرا نبی قبر وچ پاک ہے کل حشر دے دل پاک ہوگا تے جنت وچ پاک ہوگا اور میرا نبی پاک تے بولو ایسے صدیقہ بھی نبی پاک تے نبی دیاں ساریاں بیویاں تے جڑا نہ منے اونا پاک
جڑا نام منے او نہ پاگے اور پروانو میں تے وعدے کر دیتا حق تواڈے سامنے رکھ دیتا حق میں تے وعدے کر دیتا سچ تواڈے سامنے رکھ دیتا حق اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. وقت کافی ہو گیا یار جی نہ صحبت باقی میں روز چونکہ بولنا ہوں 2.5 گھنٹے تقریر تا پیار محبت لے کے ہو گئی ہے بھائی سارے بیٹھے رہنا تو دعا کر کے جانا درد دل نہ محبت نہ پیار نہ ایک رکا آ گیا یہ جواب بھی سن لو. ہاں ماشاء اللہ اور آ بھائی ایک رکا آیا دا جواب سن لو محبت پیار نہ میں یہ دانی اپنے باپ دا نہیں جے دا جواب نہ دے کے جائے. کسی نے رکا کلیا کہ سیال کوٹو ایک اشتہار چھپیا ہے ایتھے بھی آیا ہے ایک پادری نے اشتہار چھاپیا ایتھے بھی آ گیا ہے. وابیاں نو چاہیے عیسائی ہو جائے وابیاں نو چاہیے پہلی گل تو میری گل سن دیں گے پہ ملی صاحب کتنے گئے اسی تارے کے چانن چ آدھے. اچھا اشتہار چھپیا کہ وابیاں دیوبندیاں نو چاہیے کہ عیسائی. پہلی گل تو گسا تو نہیں کرو گے ہوں پوچھا جی تو گسا نہ کرے گے نالے میری گل گسے والی ہے ہی نہیں گل ہی ساری پیار محبت دی ہے کہ حقیقت مبنی ہے. وابیاں نو تے دیوبندیاں نو چاہیے کہ عیسائی ہو جائے. اے پادری آندا کون آندا ملی صاحب پادری نے بریلویوں نے نہیں آخیا کہ تسی عیسائی ہو جاؤ. پتا تو گل کی ہے پادری سمجھتا ہے کہ یہ تو اگے ساڈے نال پادری سمجھتا بھی انہوں تو سڈے اگے کوئی فرق ہے بولو انہیں اسی واسطے سانو آخیا سمجھتا ساڈا یہاں کا فرق گل صحیح ہے کہ نہیں وہ آتا سڈے عقیدیاں یہاں کے عقیدیاں کوئی بھی فرق ہے اس واسطے انہیں سانو ہی آخنا جی اسی ہوئے جی مسلمان وہ ہوا عیسائی انہیں سانو دعوت دینی ہے جہے مسلمان نے. اور عیسائی بھی نبی نے مختار کل منتے نے تو بھی مننا وہ بھی جناب حاجت روا منتے نے تو بھی مننا اور نور نور اللہ منتے نے تو بھی من وہ ابن اللہ منتے نے تو نور نور اللہ مننا وہ بھی مشکل کشا منتے نے تو بھی مننا. اس واسطے تیرا تے انہاں دا مذہب اگے ہی ہے کہ سانو اس واسطے دعوت دے رہے. دوسری گل یہ کہ اشتہار چ لکھا کہ تقویۃ الایمان تے لکھا شاہ اسماعیل شہید نے کہا رحمت اللہ اے آمنہ دے لال علیہ السلام مر کے مٹی نہ مل گئے. اللہ ذو جلال دی قسم اصل چ بیچارے تے سارے نے اللہ بے پڑے جمعراتی مولوی مٹی مر کے مٹی میں ملنا اردو دا ایک فکرہ تے محاورہ ہے. مر کے مٹی نہ ملن دا مطلب ہے مٹی چ دفن ہونا. اب بولو میرا نبی مٹی چ دفن نہیں ہوا مدینے قبر نبی دی نہیں بولو مٹی چ نہیں گئے. عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے حجرے چ دفن نہیں ہوئے. اور اما سنو ساری روحانی ماں یہ بھی تو ماں یہ روحانی حضرت مائی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے مشکات میں لفظ نے فرما دیا نے اتابت انفسکم ان تحسوا التراب علی رسول اللہ. اور نبی دے یارو تواڈے دلاں نے کیویں برداشت کر لیا کہ تساں بک بھر کے میرے ابے تے مٹی دے پا دیتے.
بک بھر کے مٹی کو صحابہ نے مستفا کے پائے کہ نہ بولے پائے کہ نہ نبی مٹی سے دفن ہو کے نہ اگے این حدیثاں دا عقیدہ ہے کہ نبی نے مٹی کھاندی اللہ ذو جلال دی قسم میرا عقیدہ ہے کہ نبی نو مٹی کھاندی اور میرا تو یہ بھی عقیدہ کہ رب چاہے تو ولیاں نو بھی قبر دے وچ انہاں دی لاشاں نو محفوظ رکھے جدو 70 شہید وہ میدان میں ہو گئے نا تو انہوں نے اتنے دفن کر دیتا گیا جاؤ جا کے سیرت تاریخ دی کتاباں پڑھ کے دیکھو کچھ دن گزرے دور گزرے فاروقی دور خلافت آیا کہ بارش اینے زور دی وسیع کے پہاڑوں تو پانی تیز گر کے تو جہاں قبر سن شہیدان دیا انہوں دی مٹی کھر گئی بولو انہوں دی مٹی اتنے لکھا ہے کہ مٹی کھڑی تو بچوں کئی دے پیر ننگے ہو گئے کئی شہیدان کے پیر انہوں دیا قبر پھر چونکہ اتوں ایک کھال جہا شروع ہو گیا پانی بہنا شروع ہو گیا قبر ننگیاں ہو گئی مٹی کھر گئی انہیں شہیدان پٹ کے دوسری اونچی جگہ دفن کیتا گیا مورخ لکھتا ہے کہ اس طرح ہی وہ قبر چ نکلے جی اج دفن ہوئے انہوں نے جسمانی مٹی نے کھادا میرا مسلک کہ نبی واسطے تے مٹی تے حرام ہے تے مٹی ہے نبی دا جسم کھانا رب نے چاہے تے میرا تہاڈا بھی رکھ سکتا محفوظ لیکن میرے تہاڈے متعلق ضمانت رب چاہے تو رکھ سکتا دوسرا مسئلہ شاہ صاحب نے لکھا اپنی کتاب کے اندر کہ جو نبی چاہے وہ ہوندا تو جو رب چاہے وہ ہوندا اللہ ذو جلال دی قسم ہے قرآن میرے ہاتھ میں شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ نے جو لکھا قرآن حدیث کے مطابق لکھا اچھا دسو جی پاوے کوئی بریلوی ہے پاوے شیعہ ہے پاوے جو بندی ہے پاوے قرآن حدیث ہے پڑھ دو کہ نہیں ماشا سارے پڑھو حاج اگر چھل آ جائے ماشا پاگلا تو روز آنا ماشاء اللہ جدا من آئے وہ ہوندا جو اللہ چاہے جو ہور کوئی چاہے ہوندا گل سمجھ گئے کہ قرآن نے آخیا وما تشاءون الا ان یشاء اللہ کہ ایک مینو روایت یاد آ گئی ہے بخاری مسلم کی روایت پہلا سپارہ کڈ لا تفسیر ابن کثیر کھول لا جگاں دے پیر بیٹھے نے تے ایک صحابی آندا ماشا اللہ وشیتا اے محبوبہ جو تو چاہے تے اللہ چاہے تے میرا نبی اوتھے کی آندا اجعلتنی للہ ندا او تو مینوں رب دا شریک بنا دیتا بل کل شاء اللہ وحدہ میں نہیں چاہتا اللہ کلا ہی چاہتا ہوں وہ جڑا کلا اللہ جو میں چاہتا وہ ہوں اخلا میرا نبی چاہتا سی کہ میرا چاچا مسلمان ہو جائے بولے چاہتا سی کہ نہیں سارے نہیں بولتے جدو تھانے جانا میں ہی جانا بولو میرا نبی چاہتا سی کہ میرے چاچے مسلمان ہوئے نا سارے ہوئے نا بولو سارے ہوئے نا کہ بابا جی آدھے نے لگن جنت کوثر نہرا دوروں آون والے حکم نبی دا موڑن والے اور رب نے دور نگالے عرب و حبش و شام کو چانن گیا اگیر باج نصیب نبی دے چاچے اور راگن وچ ہنیر
نبی دے چاچے مسلمان نہیں ہوئے تے بلال حبشی ہو گیا. آخو سبحان اللہ. تسی دسو نبی چاہتا سی میرے چاچے دوزخ وچ جائے تے ہن قرآن میں پڑھن لگا ایک نبی دا سکا چاچا تے قرآن آندا تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب. او نبی دیا چاچا ابو لہب تو جہنم وچ داخل ہو جا تیرا ستیا ناش ہو جا تو تباہ ہو جا. یہ قرآن آندا کون آندا پر نبی میرا تے دل لاندا رہا کوشش کردا رہا کہ میرے چاچے کلمہ پڑھ لین نہ پڑھیا. پتہ لگا ایک چاچا ہو دنیا تو جا رہا ابو طالب علی مرتضی دا با. میرے نبی نے کوشش کی ہے چاچا کلمہ پڑھ لا میرے کان میں پڑھ لا. اچھا تو آواز آندی ہے انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء. میرا محبوبہ تو چاہنا کہ کلمہ پڑھ لے پر مینوں منظور نہیں او نہیں کلمہ پڑھنا جہدے متعلق میں چاہواں. پتہ لگا کہ شاہ صاحب نے جو لکھا قرآن حدیث دے مطابق لکھا کہ اگے جو کچھ لکھا اس اشتہار دے وچ او جو بندیاں وال منسوب ہے میں وہ ذمہ دار نہیں. آپ کو جو بندی مولوی وہ جواب دے گا وہ نہ صحیح لکھا کہ غلط لکھا. جو بندیاں وال کیونکہ منسوب نے اگلے حوالے کیونکہ شاہ اسماعیل شہید نہ میرا تعلق اور میاں وہ وکیل میں ہاں یہ وکیل میں جواب دوں گلاں دا دے دیتا تے اگلیاں گلاں انہاں کولوں پوچھ لو. ہن درد دل نہ دعا کرو الحمدللہ رب العالمین. آمین اسی کہہ دو وج وج کے آمین کہہ دو. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین. اے میرے مولا اپنی توحید کی سمجھ عطا فرما. اے اللہ اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنا. عرشاں دے مالکا جڑے بیمار میں صحت کاملہ عطا فرما. الہ العالمین سارے مجمع سے جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما. اے میرے اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما. اللہ جڑے بے اولاد میں نیک اولاد عطا فرما. اللہ جنہ کہنا دے ویر نہیں نیک ویر نصیب فرما. اے اللہ مسلک حدیث دا غلبہ تے چرچا فرما. اللہ اے تیرے قرآن دے پروانے دور دراز تو ہزاراں دی تعداد وچ آئے نے اینا ادھی رات تک تیرا قرآن سنے ہیں. اللہ ٹائی تنکے تے تیرے قرآن دی واز سنیے میرے اللہ اینا بس سننا جاگنا بیٹھنا قبول فرما. اے میرے اللہ اج دا عظیم الشان تاریخی جلسہ جنہ کروایا جنہ انتظام کیتا اہتمام کیتا اللہ انہاں دے گھراں وچ برکت فرما. اللہ انہاں دے کاروباراں وچ دن دگنی رات چگنی برکت فرما. ایڈا خوبصورت جلسہ جنہ کروایا میں اللہ انہاں توفیقاں دے کے کرواندے ہی رہن تے قرآن و حدیث دا نیاں پواندے ہی رہن کتاب و سنت دا چھٹا پواندے ہی رہن تے شرک تے بدعت دا جنازہ کڈواندے ہی رہن. اے میرے اللہ تیرے در دے تیرے دروازے دے پروانے آئے نے. اللہ تیرے در دے فقیر آئے نے. اللہ ویکھ لے ادھی رات دا ٹائم تے تیرے فقیر تیرے دروازے تے چوریاں ٹھلا کے بیٹھے نے. اللہ دس جے تو خیر نہ پائی تے تیرے فقیر کیڑے دروازے تے جان. اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کام نظر کس لیے ہے.
اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے، یہ در کس لیے ہے؟ اگر تیرے اے اللہ یہ تیرے قرآن دے پروانے تیرے نبی دے مستانے اج اپنے آرام تے دوسرے چھڈ کے آئے نے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے، یہ در کس لیے ہے؟ اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے؟ اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے، یہ در کس لیے ہے؟ واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين وصلى الله على حبيبي محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.